پتہ کی اے؟ ہاں۔ ہاں۔ رشتہ تہاڈے دوواں دا ہو جانا اے۔ اچھا۔ ہن اپنی 50,000 دی گل فائنل اے؟ فائنل۔ یار، میرے طرفوں ڈن اے 50,000۔ میں اوہناں نوں کہیا ہویا کہ 50,000 دے وچ دو رشتے۔ ٹھیک اے۔ اچھا۔ 50,000 دی گل ہووے، تسی 50,000 اوکے کر دینا۔ میں نا بے فکر ہو جا توں۔ ٹھیک اے؟ توں گھابر نہیں۔ تاکہ 50,000 دی پرسوں تسی ڈھل کس کیتی نا، اوہناں بھلا کی کہنا اے؟ کی کہنا اے؟ کہ بھکھے نیں۔ نہیں، بڑے کھائے رہے۔ کہن گے ایہناں دے پلے کچھ نہیں۔ اوہ بڑا دو 50 روپے پتہ کیویں کرنا؟ ایں چھنڈنے۔ دو جوٹیاں ویچیاں۔ ایں مارنا۔ آئیو۔ آئے۔ پتہ کی اے؟ ہاں۔ کی اے؟ ٹوٹ جاتا ہے۔ بھائی۔ ہاں؟ ہیلو۔ ہاں۔ گل سنیا جے۔ ہاں جی۔ السلام علیکم جی۔ آ گئے؟ وعلیکم۔ آ گیا۔ کم کر رہے ساں ویرے۔ ملے آں بھائی جان، رکھو۔ ہاں جی۔ بھائی نہیں، اپنے یار۔ اچھا، اچھا۔ ایہناں دی گل ہو رہی سی تے اپنا 50,000 روپیہ ہن ڈن؟ ڈن یار، تینوں ہک واری آکھ چھوڑے، مک گئی یار گل۔ ایہہ نہ ہووے کل نوں تسی آکھو ایں اے، اونج اے، میں کر لئی بھراواں نال گل۔ یار، ساڈی زبان ہو گئی، اساں زبان دے ساڈی وی زبان ہو گئی۔ سر ساڈا لہہ جاوے، اسی ہلدے نہیں۔ زبان تو نہیں مکردے۔ ہن کل آ جائیے۔ ہاں، کل آ جاؤ۔ اپنی تیاری نال۔ تیاری نال گئے۔ بھاجی، بھاویں کل آ جاؤ، شامی آ جاؤ، جدوں دل کرے، تہاڈا اپنا گھر، کیوں؟ ہاں۔ ٹھیک ہے بھائی۔ ٹھیک ہے۔ مبارک ہون تہانوں۔ خیر مبارک۔ چنگا۔ ٹھیک ہے، مبارکاں۔ او یار بس، ٹھیک ہے۔ ٹھیک۔ اچھا، ٹھیک ہے، اوکے ہو گیا، اوکے۔ مل تے لوی۔ اوکے ہو گیا۔ بعد چ۔ ٹھیک ہے، جاؤ تسی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ گھر بھار نوں نظر مار لو، ایہہ گھر جے ماڑے ہین لیکن چنگے بہت نیں۔ نہیں، اوہناں دے سلوک توں معلوم ہو گیا۔ ہیں؟ سلوک اوہناں دے بڑے بہترین نیں۔ ہاں جی، تہانوں رشتہ چاہیدا، تسی کی کرنا؟ ہاں، 50,000 مینوں پھڑاؤ۔ بعد ایہناں نوں کھلے مارنا۔ جدوں رشتہ کھچ لینا۔ ہاں، بس۔ آئیو۔ ایہہ وٹ میں مریساں جیہڑا میں سلام دتا دیندا نہیں۔ پہلے ہار ہور توں پا کے آئیں، ٹھیک ہے؟ تے ہاں، صحیح۔ فیر ایہدا کر دیوں۔ ٹھیک۔ آئیو۔ بھاجی، اج دا اوہنے کیتا سی وعدہ۔ ٹائم سی اوندا کہ اج اسی آ جانا۔ آوے تے پرے مرنا مک۔ السلام علیکم، وعدے دے مطابق آ گیا۔ ہاں۔ کیونکہ میری ایہہ زبان کالی۔ زبان جیہڑی بندہ کر لوے، اس توں میں کدی نہیں مکریا۔ ہاں۔ اچھا۔ ایہہ کے سر تے؟ ہن انج کرو، میری سنو۔ کڈھو۔ کڈھو باہر۔ اساں جاویے ٹائم نال۔ اساں جاویے۔ ایہہ کڑی ہے؟ او کڑی نہیں آ بھائی۔ ہاں۔ او پچھے وچھی کھلوتی ہے، اوہدی گل ہوئی سی۔ یار، وچھی دی گل ہی نہیں بھائی یار، گل سن۔ ہاں؟ جیہڑا بندہ ایتھے آیا تہاڈے کول، ہاں، ہاں۔ اچھا۔ نہیں سمجھ؟ ہاں۔ او سانوں آکھیا 50,000 ہی مک گئی۔ اولے تساں آپ آکھیا ہاں مک گئی۔ ہاں، تے ظاہری گل ہے مک گئی۔ اساں آکھیا۔ تے گل وچ اے رشتے دی۔ ہاں۔ آ گئی سمجھ؟ 50,000 اساں ہی اوہدے نال مکائے ہویا۔ تے کڑی ایہہ ہے۔ او کیہڑا رشتہ ہے؟ کیہڑا رشتہ ہے؟ اوئے پچھے۔ کیہڑا رشتہ؟ توں اس ویلے گل کھلائی ہے بھئی کیہڑی گل ہے تے کیہڑی نہیں؟ یار، تساں کھولو آ چا۔ نہیں، اساں کیوں ساڈا کیہڑا جرم ہے؟ 50,000 دتا۔ رشتہ دینا کینوں ہے؟ 50,000 روپیہ اساں بھرے ہوئے۔ ہیں؟ اے میرا نکا بھرا ہے۔ نکا بھرا ہے۔ اوئے آ وچھی ہے، جے کھولنی نے تے پیسے سانوں دیو تے وچھی کھولو۔ ہاں، 50,000۔ نہیں تے سڑکاں تے ہوو۔ 2 منٹ کھلوو۔ ایویں سڑکاں تے ہووی۔ مالدار بندے آں۔ اچھا۔ پیسے ٹکے والے۔ او تاں شکلوں ہی دسیندا پیا مالدار ہے۔ تے انجے تے بیٹھی رہے۔ ہاں۔ تے تساں دیو چا۔ ہاں، چلو۔ تیرے گل ہوئی ہوئی ہے۔ اوئے، اوئے۔ ہیلو، اوئے۔ اک دو ہور۔ یار، دولہیا نہیں مریدا ہن۔ اچھا، دولہے دے پیو تاں مار۔ ارے آ نا، ارے آ۔ پیو تاں مار۔ اے دولہا۔ وڈا دولہا۔ ارے، ارے۔ وڈا دولہا۔ توں دولہا۔ جدوں تہاڈے چ عقل ہی نہیں ہے، کم سے کم جدوں بندہ جاندا ہے، گل تے بندہ کلیئر کر۔ تے تہاڈے کیہڑا عقل آئی؟ تساں واضح دسو۔ تساں دو اس ویلے بھونکیا، تساں کہ ٹھیک ہے، 50,000۔ اوئے بڈھا طوطا۔ تیرے منہ تے چیپی لگی سی۔ اچھا، بکواس نہ کر۔ گل سن میری۔ میں کھلے مریساں۔ گل۔ ہور جڑ مارنے نہیں۔ گل سن میری۔ مینوں پہلے دے تہاڈے سلوک دا پتہ لگ گیا۔ کھلے تہانوں میں مارنے آ، جس ٹائم اساں دلہن لے کے وگ ونجاں۔ دلہن نہیں اوئے۔ گل آ، توں دس۔ گل، نہیں، گل سنو۔ توں دس۔ ہاں، دس۔ 50,000 روپیہ اساں بھرے۔ اینوں چھڈ۔ مہربانی کرو۔ اوئے۔ ہاں، دس۔ گل سنو، گل سنو۔ ہاں۔ 50,000 روپیہ میں بھرے۔ چلو زیادہ نہیں تے 10-20 ہور ودھا لو۔ اوئے!